بجھے ڈیوے تاں بال لیسن، بکھ ایانے تے ٹال لیسن، ساتھ نہ کوئی احسان چاڑھے، سانوں سائیں سنبھال لیسن۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، میں تہاڈا دوست محمد علی خضر اک نویں وی لاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ تے وی لاگ نوں اینڈ تک ویکھیا کرو، گل نوں وی اینڈ تک سنیا کرو، فیر گل مزہ دیندی۔ جناب، پچھلے دناں دے وچ بارشاں دا سلسلہ شروع ہویا، لوکاں دے مکان وی گرے، لیکن جتنی سوشل میڈیا دے اُتے حال حال آئی نا، اتنا نقصان نہیں ہویا۔ اگر کسے نوں پانی دی جُبچہ ہی لبھ جاندا، ٹُبی وی لبھ جاندی ہے، اوہدے نیڑا کیمرہ کر کے جناب ایڈا کم نوں چکدے نے کہ ویکھن والا آکھن لگ پیندا، ہائے ہائے، اتنا نقصان ہو گیا۔ ایہہ جناب کم چل رہیا، کیونکہ ینگ جنریشن ہے تے ہر بندے نوں ایہہ موبائل دا نشہ ہے۔ جس طریقے کہ مینوں ویڈیو بناون دا نشہ ہے، اس طریقے ہر بندے نوں ویڈیو دا نشہ ہے۔ اوہ نا اک علاقے دے وچ سیلاب آ گیا اور سیلاب دے وچ بندے پھس گئے۔ ریسکیو ٹیم نے جہاز بھیجیا، ہیلی کاپٹر بھیجیا انہاں نوں ریسکیو کرن واسطے۔ اس دی آبادی جیہڑی آہی، اوہ 200 تے مشتمل آہی آبادی۔ اوتھے جہاز نے 500 بندہ ریسکیو کیتا۔ جدوں انہاں نے رپورٹ دفتر دتی کہ اسی 500 بندہ ریسکیو کر چکے ہاں، اوہ جیہڑے دفتر والے اوہ بڑے پریشان ہو گئے۔ انہاں آکھیا، ٹوٹل آبادی 200 ہے، تساں 500 کیویں ریسکیو کر لیا؟ انہاں اک بندے نوں بلایا جیہڑے نوں ریسکیو کر کے لے آیا۔ انہوں کہندے، اتھے 200 دی آبادی ہے تے 500 بندہ کیویں ریسکیو ہویا؟ انہیں آکھیا، سر جی، اصل طور تے اسی جہاز ویکھیا پہلی واری، ایہہ سانوں ادھر لاہ کے جاندے ہن، اسی فیر چلے جاندے ہاں۔ میرا وی تیسرا چکر ہے۔ ناظرین، گل کرن دا مقصد ایہہ آ کہ جیہڑے پاسے سیلاب ہے، اوہدے لوک کرن کی جاندے نے، جنہاں نوں بعد وچ ریسکیو کرنا پوندا ہے۔ ہن پچھلے دناں چ بڑا وڈا واقعہ ہویا سوات والا، تہانوں پتہ ہی ہے۔ اوہ لوک خود ہی گئے نے کہ دریا انہاں دے گھر آیا کہ آ کے سانوں ڈبوو۔ جناب، اوتھے لوک کرن کی جاندے نے؟ تھوڑی جیہی اللہ نے عقل سلیم دتا ہے۔ موت بالکل برحق ہے، لیکن عقل سلیم ہے، سامنے موت ہووے تے بندہ فیر اوہدے وچ گیا کھلوتا ہووے، ایہہ کوئی عقل مندی نہیں ہے۔ جیہڑے پاسے سیلاب نے، جیہڑے پاسے دریا چڑھے ہوئے نے یا بارشاں دے سلسلے نے، ان لوک انجوائے کرن واسطے نہ جاون، اپنی کوئی جان دی کوئی خیال کرو۔ اپنا نہیں خیال کردے، مگر نکے نکے بچے ہونے، انہاں دا خیال کر لو یار، اپنے رشتہ داراں دا خیال کر لوو۔ تہاڈے دے وچ، دنیا دے وچ اگر کوئی تہاڈا خیر خواہ ہے تے تسی خود ہی ہو، تہاڈے توں وی وڈا تہاڈا کوئی خیر خواہ نہیں نے۔ تے جناب، جتھے سیلاب ویکھدے ہو یا جتھے بارش آندی ہے، نشیبی علاقے نے، تے انہاں علاقے تے نہ جاؤ۔ کیوں جاندے ہو؟ اپنے گھر بہو، محفوظ رہو۔ آ جاؤ چلیے۔ بھاویں تے میں تیل ہی مکائی کھڑا، لائے بھاویں پٹرول مک گیا۔ لوکاں نوں گیان دیندا دیندا۔